سونا محبوب اخلاق دا پہ کر او محبت دا پہ کر جدے سامنے ہی کافر آ گیا کون کافر کفر دی دنیا دے وچ وسن والا او گستاخ رسول ہے جے کو سنے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے قتل دا اعلان جاری فرما دیتا ہے حکم ہو گیا کہ انہاں دو بندہ نو قتل کر دیو جڑے اعلانیہ میری گستاخی ودے کر دین میری شان وچ گستاخی پہ کر دین شعر لکھ کے گستاخیاں کر دے ہن محبوب دا حکم پہنچا صحابہ نو ایک ہتھے چڑھ گیا محبوب دے صحابہ اس نو قتل کر دیتا فنار ہو گیا دوسرے دی قسمت اچھی نکلی دعا کر شالا نصیب اچھا ہوئے آخرت بہتر ہوئے اللہ پاک اسا سارے دی آخرت چنگی فرماوے کفر دی دنیا چ وسدا آئی گستاخ تے بے ادب آئی بے ادبی دے شاعر لکھدا آئی بے ادبی دے شعر لکھدا آئی بے ادب شاعر آئی لیکن او دے باوجود میرے سونے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ قسمت جو چمکنی آس اس واسطے اللہ راہ چنگا دی دکھا دیتی ایک سچے دے بوہے تے ونجن دا پروگرام بنائے سنگیاں کول پوچھوس میرا دل تھی دے میں مسلمان ہو ونجا کلمہ پڑھ لواں نبی دا غلام ہو ونجا لیکن انجے اگر میں ونجا تے سامنے مینوں صحابہ چھوڑنا کوئی نہیں کیونکہ نبی دا اعلان ہو گئے محبوب دا حکم ہو گئے کہ اس گستاخ نو قتل کر دیو کعب بن زہیر نو تے میں ہن اگر ونجا مینوں چھڑے سن کوئی نہ میں کنے نبی دے دربار تک ونجا عاشقاں دے وچوں کوئی مل گیا ہو سی کسے نے پیغام دے دیتا ہو سی گل چل گئی ہو سی سچا علی بولی بعض دفعہ جھوٹے بھی یاد کیتی ودے ہوندے رہندا تا جھوٹاں دے وچ آئی گل سچا علی سنی ودائی کیڑی کہ اگر نبی دے دربار وچ قبول ہونا ہوے تے صدیق دا بوہا مل گئے اونچی آکھ ذرا اگر نبی دے دربار وچ قرب چاہیدا ہوے تے صدیق دا بوہا مل گئے جدا او سنے صدیق دے در تے جھک سے صدیق تک پہنچ گئے ہو سمجھ نبی دے دربار وچ قبول ہو گئے ہو کافر بھی تو نہیں آئی نا کافر گل دل نو لگی اس پہ راہ ٹھیک دسینے راہ ٹھیک دسینے کیونکہ خدا تک پہنچن واسطے مصطفیٰ تک پہنچنا ضروری ہے اور مصطفیٰ تک پہنچن واسطے مصطفیٰ دے غلامہ سچے اولیاء تک پہنچنا ضروری ہے کیونکہ ایک سلسلہ ہے اس واسطے سونے صدیق دی راہ دسی جوان پہنچا دروازے تے دستک دیتی کون جی کعب بن زہیر کیوں آئے میں جی اس واسطے آیا میں چاہنا کلمہ پڑھ گنا توجہ ہوئے ذرا میں توجہ چاہتا اپنے جٹ بزرگاں دی علماء میرے تو بہت زیادہ جان دیں میری ساتھیاں گلاں ہونیاں اعلان ہو چکے نبی دے درباری چکے میرا گستاخ ہے قتل کر دیو لیکن او دے باوجود صدیق دے بوئے تے آیا کھڑے صدیق اس یار دا یار ہے جندے سامنے بندے آکھائی جی یہ فیصلہ ہو چکا ہے نبی سونے فرمائے میرے حق وچ تے این بندے نہیں مننا تے وقت بندہ اندر گیا تلوار چائی آئی آ کے چلائی آئی گردن کٹ کے دکھائی آئی سندے رہندے ہو نا سندے رہندے ہو دنیا حیران تھی گئی کہ سنے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے ایک مسلمان نو قتل کر دیتا لیکن خالق کے کائنات دے محبوب تک جدا پیغام پہنچا خبر پہنچی حالا نبی فیصلہ نہیں فرمایا جو اللہ پاک سورہ عمر دی تصدیق پہلے فرما دیتی ہے کیونکہ سچا آئی نا سچ دی تصدیق سچا دے بادشاہ خالق کے کائنات نے فرما دیتی اللہ جل وعلا نے ارشاد فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما ادا مطلب جڑا نبی دا فیصلہ نہ مننے جڑا نبی دا حکم نہ مننے قرآن دے او مومن ہے ہی نہیں او مومن تے سونا عمر تلوار چاہ کے حکم ماری کھڑا ہے
تے رب تصدیقاں فرمائندا پہ کہ عمر مومن نو نہیں مارا بے ایمان نو مارا ہے، کیونکہ جو نبی دا حکم نہ مننے وہ مومن نہیں ہو سکدا، جو رب دے محبوب دی گل نہ مننے وہ مومن نہیں ہو سکدا۔ تے جداں سونے صدیق دے نال اللہ یارے جی آئی، سونے صدیق دے بوئے تے تا او آیا کھڑا ہی جیندا اعلان ہی تھی گیا۔ توجہ ہوے ذرا، حضرت عمر واسطے اعلان نہیں کیا، حضرت عمر نو اعلان نہیں ملا کہ بندہ آندا پئی اکو قتل کر دیو، لیکن اس دے باوجود غیرت گوارا نہیں کیتا، قتل کیتا تے رب تصدیق فرمائی تے صدیق دے بوئے تے تا او آیا کھڑے جیندے واسطے اللہ اعلان فرما چکا ہے، کیونکہ نبی دا قول رب دا ہی قول ہے نا، محبوب کی طرف اعلان ہو چکا کہ قتل کر دیو، لیکن اس دے باوجود صدیق معاف فرمایا۔ عاشق آدم عشق دی دنیا جا کے سوچا صدیق ان کیوں کیتا ہے، عشق جواب دیتا ہے، صدیق دسنا چاہتا ہے دنیا نو پتہ چل جاوے اسا دہشت گردی پھیلاون والے نہ ہے، جیڑا برائی چھوڑ کے جھک وجے اساں کو سینے لاون والے ہیں۔ ساڈا وہ دشمن ہے جڑا نبی دا دشمن ہوے، جڑا نبی دا یار ہے او ساڈیاں اکھیاں دا تارا ہے۔ مجھ کو پیر و مرشد نے بات یہ بتائی ہے، مجھ کو پیر و مرشد نے بات یہ بتائی ہے، جو نبی کا ہو جائے اس کی کل خدائی ہے، جو نبی کا ہو جائے اس کی کل خدائی ہے۔ سونے صدیق دے دروازے تے جوان کھلوتا ہے، پوچھا کیوں آئے؟ جی میں چاہنا کلمہ پڑھ گئی۔ صدیق اگر چاہتا قتل کر کے نہ روشن کر سکتا ہے، بڑا نہ تھی ویا گستاخ رسول نو مارے، لیکن نہیں، انہاں نو نہ پیدا کرنا مقصود نہیں، محبوب دی نگاہ دے وچ مقام پیدا کرنا مقصود ہے۔ قتل نہیں فرمایا بلکہ فرمایا ٹھیک ہے میں تیرے نال چلدا، اگو میں چلساں پچھو تو چلنے، منہ چھپا کے آویں، راہ اوکھی ہے بارگاہ اوکھی کوئی نہیں۔ توجہ ہوے ذرا، راہ تے خطرہ ہے، متا کوئی صحابی دیکھ لوے تے تیرے قتل دا اعلان ہو چکا، متا کوئی حکم تو مجبور ہو کے قتل کر دے وے، اس واسطے منہ چھپائیا میرے نال چل۔ پہنچ گئے سونے محبوب دے دربار دے وچ، پہنچ گئے چہرہ چھپا کے نبی دے سامنے بیٹھے، میرے سونے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام سونے صدیق نے عرض کی تھی حضور ایک بندہ ہے تھوڑی بیعت کرنا چاہتا ہے، یہ بندہ نال لے آیا جیڑا تھوڑا مرید بننا چاہتا ہے، تھوڑے ہاتھ تے بیعت کرنا چاہتا ہے، میرا عشق ہے اللہ دی قسم جی سونے محبوب نو خالق کے کائنات نے کائنات دے ذرے ذرے دا علم عطا فرما رکھا ہے، جس نو ایسی کمال والی شخصیت بنا دیتا ہے کہ نماز پڑھیندا پہ رخ قبلے وال ہے، نماز تو بعد سلام پھیر کے فرمائندے لوگو نمازہ صحیح ادا کرو، نماز صحیح ادا کیتی کرو، تو یہ سمجھ دیو کہ میرا رخ قبلے وال ہے، تھانو نہ ویدا فرما اللہ دی قسم میرے کول نہ تھوڑا رکوع چھپا ہوئے نہ خشوع چھپا ہوئے، بلکہ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ تے اتنے تک گواہی دینے کہ میرا سونا محبوب نماز بھی پڑھے دے، نماز تو بعد اپنے چہرہ مبارک صحابہ دی طرف پھیر کے پچھلیاں صفاں دے وچوں ایک بندہ کھڑا ہے، آپ نے اس نو مخاطب کر کے فرمایا او بندہ نماز پڑھدیاں خیال کیتا کر، کیا یہ نیویدہ نماز کس طرح پیا پڑھ دیں؟ یہ مطلب محبوب کھڑا اگے اگے ہے، پچھلا دی اداواں دا ہی پتہ ہے جو کی میں میرے غلام ادا پہ ادا کریں، پچھلا دی انہاں سونیاں اداواں دا ہی پتہ ہے، اگر پچھلیاں صفحہ کسے کول تھوڑی جیاں گل اتے تلے ہو گئی جدا محبوب دی نگاہ دے وچ او آ سکدا ہے، حبیب ابن یمن حبیب ابن مالک دے گھر دی اگر خبر عطا فرما سکدا ہے، اگر مکے دی دھرتی تے کھڑو کے شام دی فلسطین دی پیاری مسجد مسجد اقصی دے خط و خال دسا سکدا ہے، اگر دیوبند دے عالم مولوی محمد زکریا دی لکھ دے مطابق میرا سونا نبی خواب دے وچ تشریف لے کے آوے تے بندہ ستا پہ سونا صدیق دساوے حضور ای ہوئے او بندہ
ایو ایو غلام تے میرا نبی ہاتھ ہاتھ پاوے تے فرما ابو الوفا عرض کی سونا نبی میری کنیت ابو العباس ہے، فرما نہیں اج تو ابو الوفا ہے، کیا مطلب او جڑی وفا کر کے آیا پیا رب نے نبی دے ذہن وچ پا دتی ہے، محبوب جاندا ہے جو کیا ادا کر کے آیا۔ توجہ ہوے ذرا، بل سونے نبی نے ہاتھ پایا ہے تو جوان مسجد نبی دے ذہن وچ پی آئی، لیکن جدا ہاتھ چھٹا ہے دیکھے تو سامنے خانہ کعبہ کھڑے، ایک لمحے دے وچ سونے نبی نے چاہ کے پہنچا دیتا کتھے دیوبند عالم مولوی محمد زکریا دی کتاب فضائل حج دا حوالہ پیار کردائی 8 دن راتی دا سفر آئی، لیکن ایک لمحے دے وچ نبی نے پکڑ کے پہنچا دیتا ہے، ایک لمحے دے وچ سارا قافلہ جڑا اوندا پہنچا، جڑے اگے ٹر گئے ان پیچھے پہنچے 8 دنوں بعد ملدا ہے، لوگ حیران ہیں او کدن آئے، فرما 8 دن ہو گئے، کہے پہنچایا ہی، فرما جیندی خاطر میں واپس مڑ گیا آ کے سنیا جڑا اپنے غلاماں دے جڑا ذوالحلیفہ جو مدینے پیان دے اتے دل دے راز جان دے، جامی گھرو نات لکھے جیب وچ پاوے تے مدینے دا ارادہ بناوے، نبی نو دے آمر دا پتہ چل سکدا ہے۔ توجہ ہوے ذرا، محبوب نو اس دی خبر ہو سکتی ہے۔ بے شمار ایسے واقعات اور واقعات حجت نہیں ہوندے، حجت رب دا قرآن ہے، حجت سونے نبی دا فرمان ہے، اور کئی ایسی حدیثاں دے اوتے گواہ کہ محبوب دا صحابی جو دل وچ پا کے آئے آمنہ دے لال نے ادا حل پہلے عطا فرمائے، ماں کے سنیا جڑا دل دیاں گلاں پہلے دس سکدا آئی، یہ بھی تو پتہ ہووے سانا جو صدیق دے نال منہ چھپا کے کون بیٹھا ہے، توجہ ہے منہ چھپا کے کون بیٹھا ہے، چلو پتہ بفرض محال جی میں لوگ آنکھ دینے پتہ کونا ہی بھی صحیح تو منہ تو کپڑا ہٹواوے نہ چاہیے، توجہ ہووے ذرا، صدیق کون ہے دیکھائی دا پہلے منہ دکھاؤ نا، ہے کون تعارف کرواؤ، لیکن پہلے تعارف نہیں، کیوں؟ عاشق آدم عشق دی دنیا جا کے سوچا، عشق جواب دیتا ہے، نبی دا پردہ فاش نہیں فرمایا تاکہ دنیا نو پتہ چل جاوے جو صدیق دی نگاہ چ قبول ہو گئے وہ آمنہ دے لال دی نگاہ چ قبول ہو گئے، جو صدیق نو پسند آ گئے وہ سونے نبی نو بھی پسند آ گئے۔